کے ہاتھ جوڑ کے کہہ دیا چاچا پھر 3 دن ہو گئے تیری سکینہ پانی کیوں نہیں پیتا؟ حضرت غازی عباس 34 سال دا ایڈا جنا تے جوان علی دا پتر ہوئے سینے لگا کے نہ تے متھا چوم کے فرمان لگے سکینہ پانی تے تینوں لیا دے پر کی کراں تیرا بابا مینوں کربلا جاواں نہیں دے دا۔ سیدہ سکینہ کہہ دیا چاچا میں نے ایک باری بابا دے خیمے چ لے جاؤ تے اجازت تانوں میں لے دینی ہوں، میرے چہرے تے میرا دوپٹہ دے دو۔ غازی عباس علمدار نے سکینہ نو اٹھا کے تے چہرہ مبارک تے پردہ کر کے نا تے امام علی مقام دے خیمے چاہے۔ امام علی مقام ایک کے فرما دے نے عباس ویرہ کدھر آئے ہو؟ حضرت عباس نے آپ تے گل نہ کیتی پر سیدہ سکینہ دے چہرے تو کپڑا ہٹا دیتا۔ کربلا جو سانو ماں تے باپ تے پتر تے ویر تے سارے بڑے کردار مل دے تے چاچے تے بتیجیاں دا پیار بھی سانو کربلا دے میدان چ اے بھی کردار مل دے۔ عباس نے جڑے ویلے سکینہ دے چہرے تو کپڑا ہٹایا نا تے سیدہ سکینہ نکے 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 ہاتھ جوڑے نے۔ امام کریم آکے فرما دے سکینہ بیٹی کدھر آئی ہیں؟ عرض کر دیا بابا میں اجازت لینا یا میرے چاچے نو اجازت دیو تے کربلا دے میدان چ جاوے تے میرے لیے پانی لگے آوے۔ میرے امام نے پھڑ کے سکینہ نو سینے نہ لایا، فرمایا سکینہ تو چھوٹی ہے نا تینوں نہیں پتا جی میں اکبر تیرا ویر ہے نا اے میرا ویر ہے میں نو کیویں جان دیواں؟ حضرت عباس علمدار نے قدم پھڑ لے، عباس نے قدم پھڑ کے عرض کی دی کملی والے دے اب تیرے میں نو جان دے، عرض کی دی سونیا میرا ویر بھی ہے مرشد بھی ہے، عرض کی دی لجپالا میرے کل سکینہ روندی دیکھی نہیں جاندی۔ میرے امام نے فرمایا باؤں سویرا میں سارے نو جاندہ ویخ سکنا تینوں کی میں جاؤن دیواں تو میرا ویر بھی ہے تے میرا مرید بھی ہے۔ فرمایا ویرا جدوں دا ویر حسن ٹر گیا ہے انہیں میرا ویر تو ہے میں تینوں کی میں جاؤن دیواں۔ عرض کی دی لجپالا جدوں قیامت دیارہ آوے گا اکبر نے اپنے سینے دے پھٹ وکھا لینے نہیں، قاسم نے اپنی لٹی جوانی وکھا لینی ہے، اور محمد نے اپنا بچپن وکھا لینا ہے۔ میں ابے مولا علی نو کی وکھاواں گا؟ میرے بابا نے کہنا ہے باس پترا تیرے سامنے میرے حسین دا بیڑا اجڑ گیا تو میرے ویر دی کنڈ بھی نہ سنبھالی، میں بابا نو کیڑا منہ وکھاواں گا؟ عرض کیتی لجپالا مینوں بھی جاؤ لین دے آج۔ میرے امام نے ویر نو سینے دے نال لایا، امام روئی جا رہے فرما جا عباس میں تینوں اللہ دے سپرد کرنا ہوا۔ انہاں غازی عباس اپنے خیمے دے اندر آئے، علی دے لاؤں نے جڑ ویلے تیاری کر لئی، نکی جی سکینہ کول کھلو کے چاچے دیاں تیاریاں ویکھ دی۔ سکینہ ایک نکی جی مشک پکڑی ہے، ایک نکا جی پیالہ پھڑے آئے، جڑ ویلے غازی عباس تیار ہوئے، سکینہ نکی جی مشک پھڑائی، عرض کر دیا چاچا میری مشک لے جو پانی لے کے آیا جائے۔ میرے امام نے سینے دے نال لایا، فرمایا نی سکینہ نی دیئے خیمے دے بوئے جے کھلو جاؤ، اے پیالہ پڑھ کے کھلو جاؤ، میں تیرا چاچا تیرے واسطے پانی لے کے آنا۔ سکینہ کہنے لگی چاچا 10 وعدہ کچائی کے پکائی، فرمایا نی سکینہ نی دیئے تیرا چاچا کولاں دا بڑا پکائی، آج وعدہ ایڈا پکا کر کے چلے آؤ کہ آج پانی نہ آیا تیرا چاچا بھی نہیں آوے گا۔ جڑے ویلے سکینہ دروازے چ کھلو گئی، میرے امام نے عباس نو سینے دے نال لایا، جڑے ویلے الوداع کرن لگے عباس نے ایک ہی قدم اٹھایا، میرے امام دی آواز آئی، فرمایا عباس ذرا ٹھہر جاؤ۔ عباس نے مڑ کے عرض کی تھی جی میرے آقا، چہرہ بے کے امام حسین فرمان لگے جائے عباس۔ اجے عباس نے ایک ہی قدم اٹھایا، حسین دی آواز ادھر ٹھہر جاؤ۔ عباس نے مڑ کے بے کے عرض کی تھی جی میرے آقا، چہرہ بے کے فرمان لگے جائے عباس۔ جدو تیسری باری عباس ٹرن لگے، حسین دی آواز آئی عباس ٹھہر جاؤ۔ عباس نے آ کے جب مار لیا، عرض کی تھی آقا کی وجہ ٹرن جی نہیں کردا؟ فرمایا عباس کیویں ٹورا جدوں دا میرا ویر حسن ڈر گیا ہے، مینوں کدے کسے ویر نہیں آکھیا جاندی واری ویر کہہ جاؤ، مینوں جاندی وار ویر کہہ جا،
ہن مینوں ایک دنیا تے ویر نظری کوئی نہیں آندا عباس نے قدم پھڑ لے عرض کیتی ویر کیویں کہہ دیواں ابو ول ویکھاں تے ویر لگنا وا تے میں ماں ول ویکھاں میری ماں فاطمہ ہے تیری بھی ماں فاطمہ ہے پر سنیا میری ماں ہو رہے تیری ماں محمد دی ہے جدو تیری امی ول ویکھنا ادھروں آواز آندی ہے عباس دنیا تے بھی مرید بن کے رہا ہے قیامت نو بھی مریداں وچ اٹھنا ہے میرے امام نے عباس نو ٹوریا سکینہ خیمے دے بوئے چ کھلو گئی جڑے ویلے علی دا لال بار آیا جدھر جدھر عباس دی تلوار جاندی ہے نوجوان یزیدیاں دے سر اڑدے نظر آ رہے کیویں خزاں وچ درختاں دے پتے گردے نے یہ جو یزیدیاں دے سر اڑدے نظری آ رہے گاجر مولی فصل وانگے کٹدے جا رہے جڑے ویلے عباس نہر فرات دے کنارے تے آئے اپنے چلو بھرے آؤ پانی پین لگے وچ سکینہ نظری آ گئی عباس دی وفات صدقے جاواں حسین دے ویر نے پانی روڑ دیتا اپنے گھوڑے نو پانی دے قریب کیتا گھوڑے نے پانی نہیں پیتا عرض کردہ لاجپالا جب تک حسین دی سکینہ پانی نہ پیوے گی اج حسین دے لشکر دا کوئی جانور بھی پانی نہیں پیوے گا جڑے ویلے عباس نے پانی دی مشک بھر لئی سکینہ کہن لگی اصغر روئی نہ او ویکھ میرا چاچا پھر پانی لے کے آندا سکینہ فرما دیا خیمے والیوں او ویکھو میں ویکھ رہی ہوں میرا چاچا یار آ جائے جڑے ویلے عباس نے مشکیزہ اپنے کندھے دے نال لٹکایا نالے تلوار چلا دینے نالے علم پکڑے آئے نالے اپنی مشکیزہ نو سنبھال دینے نوجوان سکینہ باز اپنی مور دیے چاچا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ ابن سعد نے آکھیا جلدی حملہ کرو کہ پانی دا گھٹ حسین دے خیمے چ ٹر گیا قیامت تک یزیدی پیدا ہی کوئی نہیں ہوے گا ایک ظالم نے بار کیتا عباس دا دایاں بازو زمین تے ڈگ پیا عباس نے مشکیزہ اپنے کھابے بازو دے نال لٹکا لیا نالے تلوار چلا دینے نالے مشک سنبھال دینے سکینہ چیخا مار کے رون لگے پئی کہندی ہے چاچا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ نالے کہندی ہے خیمے والیوں میں ویکھنی چاچا یار آ جائے پانی لے کے آرے آ جائے ایک ظالم نے دوجا بار کیتا عباس دا دوجا بازو بٹ گیا نوجوان عباس نے مشک اپنے دنداں چ لے لئی سکینہ دی چیخ نکل گئی کہن لگی میں چاچا جلدی آ میں پانی بغیر رہ سکنی میں چاچا بغیر نہیں رہ سکتی ایک ظالم نے تیر ماریا نوجوان مشکیزہ پھٹ گیا پانی کربلا دی ریت نے چوس لیا سکینہ پیالہ سٹ دیتا کہن لگی اصغر جنہ رونا ہی رو لے تے پانی نہیں آنا پہ دعا کر میرا چاچا ہی آ جائے اپنے بھتیجے نال پیار کرنے والے ہو سکینہ باجا بیمار دی ہے کہندی چاچا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ میرے امام اپنے ویر ول ویکھی روئی جا رہے نوجوان ظالمہ تیراں دی بارش کر دیتی 360 تیر عباس سینے دی اندر لگے جڑے ویلے زمین تے آن لگے آواز دے کے کہن لگے ادرکنی یا اخی حسین میرے ویر حسین میں نو پھڑے آجے نوجوان میرے امام دیاں دوڑان لگ گئی فرماتے نے عباس جے جمین میں تیرا ویر حسین پہ آیا نواز نوجوان سر جڑ ویلے عباس دا گودی چ رکھے فرماتے نے سونے آئے اکھاں کھول عرض کی تھی میری آنکھاں جو خون آ گیا ہے جرا میرا چہرہ صاف کرے آجے میں جاتی واری مرشد بے کے جانا چاہنا میرے امام نے عباس دی آنکھیاں صاف کی دیا عباس نالے چہرہ ایک دینے نالے زاروں کی دار روئی جا دینے عرض کر دے لج پالا میری لاش خیمے چلا کے نہ ہو جایا جائے یہ سکینہ پوچھ لیا چاچا پانی کتھے ہی نکی جواب دیواں گا ادھر سیدہ زینب کے رو رہی ہیں فرما دیا ایک ایک اللہ شیر علی دا
تے دشمن سجے کھبے 360 جا جسم دے ہوتے تیر عباس نو بجے پھر خیمے وچوں بولی زینب تے ویر عباس نو سدے مڑے آویں میرے بابل جایا اسی پانی پی پی رجے میرے امام نے ویر دی لاش چکی فرما دینے ویر ویرارے ویری ہوندے تے ویر ویران دیاں باواں تے باپ سراں دے تاج محمد اے ماواں ٹھنڈیاں چھاواں اللہ باری والے کائنات دی تاریخ گواہے یوسف ورگے سونے ویر نو کھوج سٹن والے بھی پرائی سن پر کربلا وچ حسین ورگے ویر تو بازو کٹان والے بھی پرائی سن لگایا تے فرمایا پترا بابے دیئے جانے کدے مانگ کے ویختے سائی تیری ظلف دے کلل تو کائناتی وار کے رکھ دے وہاں ات کی تھی بابا میں کچھ نہیں منگنا ہے بس میں نو کربلا جاون دی اجازت دے دو میں تاریخ کربلا دی کتب وچ پڑھے آئے 2 موقع کربلا چاہے سن جدو امام حسین غش کھا کے زمین تے گر گئے ایک جدو حضرت امام قاسم نے اجازت مانگی قاسم نے ویکھ کے اپنے بھائی حسن دی یاد آئی سی تے دوسری بار جدو میرے امام دے علی اکبر دی حضرت مانگی سی تصویر مصطفیٰ دی سی نا تے کملی والے دی یاد ہی آگئی غش کھا کے میرے امام زمین تے ڈگ پے علی اکبر شہزادے نے رو رو کے قدم چھم چھم کے اپنے بابا نو جگایا امام علی مقام رضی اللہ تعالیٰ نے اٹھ کے پتر نو سینے نہ لگایا فرمایا علی اکبر پترہ ہون گل کی تھی یا دوبارہ نہ کری کربلا جان دی اجازت نہ مگی جوان پتر بڑے پیوان دیا لاشاں چک دینے تے جنازے چک دینے کدے اللہ نہ کرے کسی وڈیرے پیونو جوان پتر دا جنازہ چکنا پہ جانا وہ باپ جمدہ ہی مر جاتے ہیں کسی تک جوان پتر مر جائے تو لوگ کہتے ہیں جنازے تے ابو نو نیڑے نہ ہوں دیا جے کدرے باپ غش کھا کے زمین تے نہ ڈگ پہ یہ پیونو جنازہ نہ چکن دیا جے میرے امام نے فرمایا میں سارے دیا لاشاں چک لیاں میرے کو اکبر تیری لاش نہیں ہو چکی جانی پتر تو جان دی گل نہ کری علی اکبر نے عرض کی تھی بابا کل دا مورخ لکھے گا کہ حسین نے کربلا چ اپنی بہناں دے پتر بھی مروا دیتے تے ویراں دے پتر تے گلوکاں دے پتر تے اپنے سینے نہ لائی رکھے تے سونیا میرے کول تے اللہ برداشت میں نہ برداشت نہیں ہونا عرض کی تھی بابا میں نے جا لین دیو فرمایا پترا میرے کول تیری لاش ڈگ دی نہیں ویکھی جانی عرض کی تھی بابا جے تواڈے کول میری لاش ڈگ دی نہیں نہ ویکھی جانی تے میرے کول بھی بڑے پیو دے سر دی دستار ڈگ دی نہیں ویکھی جانی بابا میں نہیں جو رکنا میں نے اجازت دے دیو حضور تو انو اپنے آدھا واسطہ تے بیگانے آدھا واسطہ میرے امام سینے لگا کے نہ تے گھٹ کے سینے لگا کے روئی جا رہے فرمایا اکبر نہ کر پترا اکبر میں نہیں جانتے نہ پتر عرض کی تھی بابا اپنے بھی گئے بیگانے بھی گئے عرض کی تھی بابا میں اپنا پتر نہیں کوئی بیگانہ غلام سمجھ کے جاؤن دیو امام نے پتر نو سینے نال لایا متھا جاویں کے فرمایا اکبر پتر رکھی میں جاؤن دیواں تیرا باپ تے میں وہاں پر تینو بچپن تو پالیا تیری پھپھو زینب بنے ہوئے جا پترا یہ پھپھو اجازت دے دیا میں بھی اجازت دے دینا شہزادہ علی اکبر ٹرے ٹرے اپنی پھپھو زینب دے خیمے دے اندر آئی زینب نے 2 نکیاں پتران دیاں لاشاں رکھیاں نے کدے اون تے لیٹ دی کدے
کدے محمد لیٹ دی ہے کدے کے پتر دا منہ کدے دوجے دا چھم دیاں نے فرما دیا میں اٹھو بے جاندی واری ماں کہہ جاؤ قیامت تک میں کسی امینے جے کہنا بے اٹھو جاندی واری سینے لگ جاؤ ادھر شہزادہ علی اکبر خیمے دے اندر آئے پھپھو زینب نے اٹھ کے سینے نال لایا فرما دیا میں پھپھو دیے جانے کدھر آیا ہے حضرت شہزادہ علی اکبر نے ہاتھ جوڑ لائے عرض کی دی سید آیا آپ بھی سخیہ ہیں سخی ماں باپ دی اولاد سخی نانے دی دوتری ہے نے بیکھیا مدینے تو آنڈے دروازیوں کدے مگتا خالی نہیں گیا پھپھی اماں آج میں لو بھی خالی نہ جاؤن دے آجے سیدہ زینب نے پھڑ کے سینے نہ لایا فرما دیا بے علی اکبر پترا بے کدرے پانی نہ مگی آج تیری پھپھو کل پانی کوئی نہیں بے پترا کھانا نہ مگی آج تیری پھپھو کل کھانا کوئی نہیں بے اکبر جان مگے گا دے دے مگی اکبر نے ہاتھ جوڑے عرض کی تھی پھپھی اماں میں جان لین نہیں آیا میں تے جان دین دی اجازت لین آیا سیدہ زینب چیخ مار کے بے ہوش آیا امام حسین خیمے دے اندر آئے فرما دینے پترا پھپھو دے قدمہ تے ہونٹ رکھ دے علی اکبر شہزادہ نے ہونٹ رکھے پھپھو ہونٹ کے سینے لایا فرما دیا بے اکبر پترا بے پھپھو مر جائے گی اکبر تینوں بیخنیاں پتر بھول جان دے نہیں بے اکبر جان دیا گلہ نہ کری عرض کی تی پھپھی اماں ابو بھی نہیں من دے تسی بھی نہیں جاؤن دے دے حضرت علی اکبر شہزادہ خیمے دی نکر جبہ کے روئی جا رہے قریب آگے فرما دیا نے دے پھپھو باری جاویں دے پترا کیوں پیا رونا ہے دے ماما بڑے چاوانا اول پالے آئی عرض کی تی پھپھی اماں مدینے تے کہہ دیا سو اکبر میں نو پترا نالوں بھی پیارا ہیں اماں جی کربلا آیا کے مکر گئے فرما دیا پھپھو دیے جانے میں دیا گلہ نہ کر تے عرض کی دی پھپھی اماں پھر اپنے پترا نو شہید کرا لے آجے جے میں پترا میں نو بھی جالین دے سیدہ زینب سینے نال لایا فرما دیا بے رونا اے میں دیا گلہ نہ کر بے جائے علی اکبر پترا بے جا میں تے نہیں جاتا دے نہیں آئی امام حسین پتنوں خیمے دے اندر لے کے آئی اپنے پتنوں حسین نے آپ تیار کیتا ہوران دا دولہ بنایا پتر دے سر دے دستار سجائی اپنے پتنوں لباس پہنایا تلوار پتنوں حمائل کی تھی فرمایا جا پترا جاندی واری امی نو مل لیں اج سویرے پتر سکول جان دینے ماما سر میں ڈال دیا نے ماما پیار کر دیا نے اے ماما نو پتایا دے 2 بجے آؤ جانے پھر بھی جا دیا خری جا میں وے خری آویں حسین تیرے حوصلیاں تو قربان جاوا پتا بھی سی ٹر گیا نے ہونا کوئی نہیں حسین نے پھر بھی اپنے پتر نے آپ تیار کیتا فرمایا جا پترا جاندی واری امینوں میں لے آؤ حضرت علی اکبر اپنی ماں میں لالہ دے خیمے دے اندر آئے ماں نے پتر نو سینے نہ لایا اپنی فرما دیا میں اکبر کدھر آئے ہیں اپنی ماں نال پیار کرنا والو علی اکبر اپنی ماں دے سینے لگے عرض کی تھی اماں جی بولے آ چلے آ معاف کرے آجے اماں تیرا علی اکبر ٹھن چلے آئی ان مڑے ہونا کوئی نہیں انہیں لالا نے سینے نہ لایا اج پتر جاؤ نا ماما کہہ دیا بے خری جا میں خری میں ماما کہہ دیا میں تتیوانا لگے انہاں ماما دے حوصلیاں تو قربان جاوا جڑیاں پترانوں تیار کر کے ٹور دیا تو اے بھی نہیں کہہ دیا خری جا میں اے بھی نہیں کہہ دیا خری میں اے بھی نہیں کہہ دیا تتیوانا لگے وہ کہہ دیا میں پتر آ جا تے پترا اکبر اپنی ماں دی لاج رکھ کے آنا عرض کی دی اماں جی کیویں لاج رکھا سیدہ میں لالا نے سینے لایا فرما دیا بے اکبر پترا اج چاچے عباس نے اپنی ماں ام البنین دی لاج رکھی قاسم نے اپنی
मां में फरवा दी लाज रखिया और ना मुहम्मद ने अपनी मां ज़ैनब दी लाज रखिया निके जे असगर ने अपनी मां उम्मे हजमा शरबानो दी लाज रखी वे पुत्रा अपनी मां रबाब दी लाज रखिया वे अली अकबर पुत्रा ओ भी अली दे पुत्र दोतरे ने तू भी अली दा पुत्रा है मां दी लाज रखी अम्मी किवें लाज रखा उस मां ने फरमाया पुत्रा अब्बा दे बाजू कटे गए उन्हें हाय नहीं की थी कासिम दा सीना छलनी हो गया उन्हें हाय नहीं की थी असगर दे हलके ज तीर लगे उन्हें हाय नहीं की थी अकबर तीर वजे है ना करी वे पुत्रा मां दी लाज रखी जदों तेरी लाश आवे एक भी तीर कुंड ते ना आवे सारे सीने ते खा के आने नहीं अली अकबर ने मान जब हमारे अर्ज की दी अम्मा नवी अली दा लाला इंज तेरी लाज रख के आवांगा कयामत तक जमाना आखेगा तेरे वर्गी मां कोई नहीं मेरे वर्गा पुत्र कोई मामा दे हौसले एडा जना ते जवान ते सोना पुत्र जदों मां ने तैयार करके टोरिया पूरा दी चीखें निकल गई मेरे बाप ने पुत्र नु आप घोड़े ते बिठाया बिठा के ते टोर के फरमान लगे जा अली अकबर पुत्रा मैं तेनु नाने दे हवाले कीता पुत्र दा मथा चुम्या पता सी इन्हें आना कोई नहीं आना कोई नहीं मेरे मां पुत्र नु घोड़े ते बिठा के ते नाले तसल्लिया दे रहे ते नाले फरमा रहे पुत्रा जदों मैदान जिहाद च जाइए ते मुड़ वापस नहीं आईदा या शहीद होके आईदा ते या पुत्र जित के आईदा जी बाबा ठीक है मेरे इमाम ने जब टोरिया ना ते शहजादा अली अकबर ए मुहम्मद दी कछार दा शेर गरजिया ना और पेडां लखां भी आउण शेर ही कोई बड़ा होंदा है ए मुहम्मद दी कछार दा शेर जदों बाहर आया ते सारे यजीदी वेखी जा रहे इब्ने साद बोल के कह लगा तीर मारो कोई तीर ना उठा दूसरी बारी बोल के कह लगा तीर मारो इसे तीर ना उठाया तीसरी बारी उन्हें आख्या तीर मारो ते यजीदी फौजी बोल के कह लगे ओ जालिमा ओ दो गड़ियां रज के वेख लैंदे हो वेखो किड्डा सोहना सैयद है उन्हें आख्या ओ जालिमा किन्नो तीर मारन वालों पिया कहना ओ वेख जेडे मुहम्मद दा कलमा पढ़ियो मुहम्मद दी सूरत नजर आ रही है इन्हों किवें तीर मारिए शहजादा अली अकबर जदों वेख्या कि ए ते नहीं आउंदे अली दा पुत्र जाके आप लड़ जाए जिधर शहजादा अली अकबर दी तलवार जा रही गाजर ते मूली फसल वांग यजीदियां नु कटदी लगी जा रही यजीदियां दी गर्दनां इंज उड़दियां ने जिवें खिज़ां विच दरख्तां दे पत्ते झड़दे ने यजीदियां आदियां गर्दनां उड़ रहीआं इब्ने साद वेख के हैरान रह गया ते बोल के कहन लगा कौन है किसी ने आख्या अली दा पुत्र है हुसैन दा पुत्र है एदा नाम भी अली अकबर है इब्ने साद लबां चों निकले कहन लगा वाकई मनना पवेगा शेरां दे पुत्र शेर ही होंदे शेरां दे पुत्र शेर ही होंदे ने इंज दा हमला होया नौजवानों धूड़ दा तूफान उठया कुछ भी नजर ही ना आया उम्मे लैला दी चीख निकल गई ते रो के कहन लगी इमाम हुसैन वेखया जे मेरा अकबर किधर गया मेरे इमाम ने फरमाया बीबी सबर कर आओ वेख जिधर यजीदी दौड़दे पे जांदे ने पीछे तेरा ही शेर लगा मेरे इमाम पुत्र नु दादे शुजा दे रहे कुश्तां दे पुश्ते मिला के रख देते अली अकबर अचानक मेरे इमाम ने देखा अली अकबर खेमे वाल आ रहे मेरे इमाम इशारा कर दे पुत्र वापस जा अली दे खून नु किधरे लाज ना ला पुत्रा ना पर अली अकबर खेमे वाल आके ना ते अली अकबर बाबा नु जफ्फा मार के रोन लग पे मेरे इमाम ने फरमाया अकबर क्यों आए जुबान कट के वखा के अर्ज की बाबा हुण नहीं लड़िया जाता प्यास शदीद कदे एक घुट पानी मिल जाए ना बाबा वादा रहा जी यजीदी घर कोई नहीं जान देवांगा अजे घर कोई नहीं जाएगा मेरे इमाम ने पुत्र नु सीने लगा के अपनी जुबान वखाई मैं पुत्र पानी तो कोई नहीं पर आज बाबे दी जुबान चूस ले सो जुबान नाल मैं मुहम्मद दी जुबान दे चूसे ले होई नहीं शहजादे ने जदों अपने बाबा दी जुबान चूसी ना ते मुस्तफा दी जुबान ते हौज़े कौसर दे लुत्फ आ गए तादा दम होके जाके अली अकबर ने हमला किया ना ते यजीदियां दी गर्दनां उड़ा के रख दित्तियां यजीदियां दी गर्दनां मेरे इमाम देखी जा रहे पुत्र नु दाद दे रहे अचानक एक तीर आके जदों सीधा दिल दे मुकाम ते लगे ना
علی اکبر دی اکھاں گے دھیرا آیا علی اکبر نے جڑو کے شاہ جی سواری تے خیمے والوے کے تے عرض کی تھی ادرکنی یا ابدا ابا جی میں نو پھڑیا جے اور جد باپ دے کنہ چ پتر دیاں جی دی آواز ہے پیو جوندہ ہی مر جاندے جے میرے امام دے کنہ چ آواز آئی تے آپ نے اس طرح کمر تے ہاتھ رکھ لیا فرماندے نے اکبر پترا پیو دا لاکھی توڑ چلے ہیں میرے امام دوڑے کربلا دے میدان والا رو رو کے فرماندے نے اکبر اجے جاویں نہ تیرا بابا پہ ہوندا میرے امام کدے ادھر جاندے نے کدے ادھر تے کدے ادھر جاندے نے کسے پکڑ کے آکھیا حسین پتر تے سامنے پہ تڑپدا دائیں بھائی کیوں جانا ہے رو کے فرمان لگے پتر اکھاں دا نور ہوندے نے او پتر ٹر جاندے اکھاں ہی نہ بھی ہو جاندیاں جے آپ نے فرمایا اکبر پترا جے جاویں نہ نوجوانوں میرے امام دوڑ کے آکے علی اکبر دے قریب آئے آکے جوان نے پتر دا سر گودی چ رکھے آؤ علی اکبر اپنے بابا لویکھی جا رہے عرض کی تھی بابا میرے دل وچ اننے دا کڈیا جے اج میں یزیدی جان کوئی نہیں دینا میرے امام نے پتر دے سینے چ تیر کڈیا تے پتر دے دل وچ خون دا فوارا نکلیا علی اکبر نے ہاتھ رکھ لیا فرمایا پترا ہاتھ کیوں رکھے آئی عرض کی تھی نانے نہ جا کے آکھاں گا نانا دیکھ لے تیرے دین سینیاں دے خون دے کے آئے آئی میرے امام پتر متھا چمک روئی جا رہے علی اکبر نے عرض کی تھی بابا میں نو سینے لایا جائے میرے امام نے پتر نو سینے لایا علی اکبر نے 70 دنال رہے امام نے فرما پترا رونا کیوں ہے امی نو ملنے خیمے چلے چلا پھپھو نو ملنے خیمے چلے چلا سکینہ نو ملنے خیمے چلے چلا عرض کی تھی بابا میں کسے نو نہیں ملنا فرمایا اکبر رونا کیوں ہے اکبر نے باپ نو گھٹ کے جب مارے آؤ تے کہنے لگے بابا میں رونا لوگوں میرا ابو کلا رہ گیا میرا ابو کلا رہ گیا اس ویلے حورا بھی رونے لگے پہیاں علی اکبر بابا دے سینے نال لگے آخری ہچکی لئی علی اکبر دی روح پرواز کر گئی میرے امام جدو اکبر دی لاش چکن لگے تے آپ دے سارے بال چٹے ہو گئے دکھ نال بال چٹے ہو گئے آسمان بلوے کے فرما دینے کہ ہاتھی اٹھا کے تے کرو دعا اللہ پاک نیارے جوان پتر کسے دالوں کو اے اللہ پاک نہ مارے اللہ دا رابی لکھ دے 56 سال 5 مہینے تے 5 دن عمر سی امام حسین دی کربلا دے میدان چ تے ایک وال بھی چٹا نہیں سی پر اکبر دی لاش چکن لگے تے سارے وال ہی چٹے ہو گئے یار وَبِيَتَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ یعقوب دا ایک یوسف وچھڑیا تے رو رو اکھاں نبینا ہو گئیاں تے جدے سارے یوسف ہی ٹر جان اس حسین دے دکھ نو کون بیان کرے پتر دی لاش لیا کے جدو آپ نے خیمے چ رکھی نا تے امی لالا ماں آ کے تے سینے تے لیٹ کے فرمان لگی ہیں جاوے پترا میں تیرے تے راضی ہیں آج میری محمد دی بارگاہ چ لاج رکھ کے آیا پھپھو زینب آئی تے آ کے نا تے ہلا کے فرما دیا اکبر اکبر پتر اکبر تے نوازاں دیتیاں تے کوئی آواز نہ آئی تے متھا چوم کے فرما دیا پھپھو دیئے جانے ایک واری بولاندی سن 10 بار جی کہندا سن اج پھپھو بولاندی ہے تے بولدا کیوں نہیں سیدہ دین متھا چوم کے فرمان لگیاں وفادار پتی جیا میں بولتا سئی وے میں چم لواں زلف زنجیر تیری منو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری امام نے پتر دی لاش تے کھلو کے عرض کیتی جنہ دکھاں وچ دل بر راضی سکھ ہونا تو وارے دکھ قبول محمد بخشا راضی رہنا پیارے رضا تے تسلیم دے مقام تے کھلو کے
میرے امام نے تقدیر دی پھر ہر آفت مصیبت بلا نو قبول کیتا تے ہنس کے قبول فرمایا اپنا سر اقدس سجدے چ کٹوا کے دسیا کہ امت نو یاد رہے کہ کتنی بھی مصیبت آ جائے کجے بس بھئی سجدہ نہ بھولیا جائے سجدہ نہ بھولیا جائے اے مسجدہ اگر آباد نے او تو ہڈی مسجد دے مینار چو اگر 5 وقت دی آواز اذان دی آندی ہے نا مینوں قسم رب کعبہ دی صرف نماز دا بلاوا ہی نہیں جے اے حسین دی فتح دا نکارا بھی جے اے اذان دس رہی کہ یزید ہار گیا تے حسین جت گیا کیونکہ یزید چاہتا سی اذان بند ہو جائے حسین چاہتا سی میرے نانے دی اذان ہوندی رہے تو اذان تے اج بھی ہو رہی تو یزید مٹ گیا جت دے اون جنہ دا نسب العین جت جائے تے ہار دے اون جنہ دا نسب العین ہار جائے یزید جت گیا تے حسین یزید ہار گیا تے حسین جت گیا کرتی ہے پیش آج بھی شہادت حسین کی آزادی حیات کا یہ سرمدی اصول چڑھ جائے کٹ کے سر تیرا نیزے کی نوک پر لیکن یزیدیوں کی اطاعت نہ کر قبول کربلا دے فوراً بعد یزید سمجھتا سی میں جت گیا زمانے نے بھی یہ لگا سی کہ ہورے یزید جت گیا مگر یہ تک کائنات دی تاریخ نے دسیا نا کہ ہار دے ہونا جنہ دا نسب العین ہار جائے کہ جت دے ہونا جنہ دا نسب العین جت جائے حسین دا نسب العین جت گیا لہذا حسین جت گیا یزید دا نسب العین ہار گیا لہذا